بسم اللہ الرحمن الرحیم انما الصدقات للفقراء والمساکین والعاملین علیہا والمؤلفۃ قلوبہم وفی الرقاب والغارمین وفی سبیل اللہ وابن السبیل فریضۃ من اللہ واللہ علیم حکیم۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ، درود پاک سارے پڑھو پیار اور محبت دے نال ایک دفعہ گونج پا دیو سونے نبی تے درود پاک والی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ دوستو بزرگو، آج دیس خطبہ جمعہ اندر اللہ پاک دی خاص رحمت اور توفیق نال اور اپنے ماں باپ اور اساتذہ اور تواڈے جیسے مخلص دوستاں پراواں یاراں دی دعا نال انشاءاللہ چونکہ گندم دی ایک کٹائی دا موقع اور اندے مناسبت نالی اندے حوالے نال کچھ بیان کرنا چاہنا۔ دعا فرماؤ میرا سونا اللہ، میرا پیارا اللہ، میرا لاڈلے اللہ جی صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے، اور مینوں اور تانوں میرا سونا اللہ سبنا نو عمل دی توفیق عطا فرمائے۔ بڑی توجہ نال بڑے دھیان نال تساں اللہ دے رسول دی گل سننی، اور ہن تساں میرے والے ویکھنا، میں تواڈے چہریاں والے ویکھنا، اتوں آواز آئے گی ایک دوجے نو کی ویندے پئے ہو، آسمان تو میری اتردی رحمت والے ویکھو، کہو سبحان اللہ۔ حضرت صاحب اسلام دے 5 ارکان نے، 5 ارکان اسلام دے، اینا 5 رکنہ دینا اسلام دی بنیاد، اسلام یعنی جویں 4 دیواراں 5ویں چھت تاں جا کے نا ایک کمرہ مکمل ہوندہ ہے۔ ایک دیوار بھی وچوں نہ ہوئے، لینڈر بھی بڑا سونا ہوئے، اور 3 دیواراں بڑیاں سونیاں ہون، ایک دیوار نہ ہوئے، تو اسی دسو بلا ویکھن والا کی کہے گا یار آلے نامکمل ہی آوی دیوار ہوندی تے پھر سی ایویں جننے مرضی پتھر لا لو، ایتھے پمیں سونے ہیرے بھی لا لو دیواراں نال، چھت نہ پائی جائے کی کہو گے بھی نامکمل ہے۔ اسی طرح دین اسلام دے بھی 5 ارکان نے۔ سب تو پہلا کلمہ شہادت، اللہ نو تسلیم کرنا اور اللہ دی توحید دی اور سونے نبی دی رسالت دی گواہی دینا۔ اس تو بعد نماز جو اللہ دا حکم ہے نماز پڑھنا۔ اس تو بعد اللہ نے جے پیسہ دیتا ہے زکاة دیو، اللہ نے جے طاقت دیتی ہے سال بعد ان دی زکاة دینی پائے گی۔ اس تو بعد جے پیسے ہیں کار خرچہ ہے وے، آن جان دا کرایہ بھی ہے وے، ان دیتے بیت اللہ دا حج صرف زندگی جے ایک باری فرض ہے، بار بار نہیں۔ ہاں جے کسے کو طاقت ہے، جے کسے نو شوق ہے کہ میں اللہ دے کردہ حج ہر باری کران، انہوں اسلام نے منع نہیں کیتا، ہر سال ہی جا سکتا ہے، بلکہ اللہ لجائے سانو ہر سال۔ جے پیسے ہیں بیت اللہ دا حج فرض ہے زندگی جے ایک باراں، کیونکہ نبی علیہ السلام نے زندگی جے ایک ہی حج پڑھایا ہے، آخری حجت الوداع۔ اور جڑا عمرہ اے پاویں ہر مہینے جا سکتے ہو، جے طاقت ہے دے کوئی مسئلہ نہیں بھی اینے کرو یا نہ کرو،
حضرت صاحب پمیں سال بعد کر لو، سال چے 12 مہینے 12 واری بھی کرو، اگر طاقت ہے تے جانا چاہی دے، کیونکہ حدیث چوں اندی تائید مل دی ہے، تابی او اندہ میں نے پے در پے، تابیو دا میں نے بھی ایک کیتا ہے، حالے تھوڑے جا وال آئے رہنا اگلا کر لو، یعنی بار بار عمرہ کرو، اللہ غربت دور فرمائے گا، اللہ طاقت دے وے تے حج عمرہ حج فرض ہے، اس تو بعد اللہ دے طاقت دیتی ہے، صحت جوانی ہے، بیماری بموری کوئی نہیں تے ماہ رمضان آگئے روزے فرض نے اور رکھنے پہن گے، اے اسلام دے 5 ارکان، اللہ دی توحید دی گواہی، نبی پاک دی رسالت دی گواہی، نمبر 2 رمضان دے روزے، نماز، حج تے ایک ہے جے پیسے ہیں تے ان دی میاں زکاة دیو، سال بعد پورا سال لانگے ہیں، کر پیسہ بے ہے، بینک چے پے ہے، کر پے ہے، سال مکمل ہو گئے ہیں، ہون سال بعد 1 لاکھ نو 2,500 زکاة دینی پہ گی، 1 لاکھ دی 2,500 دے حساب نال او زکاة دینی، بعض بندیاں نو نا زکاة دینی اینا بوجھ لگ دے، ٹیکس محسوس ہوندہ ہے، بھی ایک ہی سیاف ہے، بھی ویلے بیٹھے بٹھائیں ایمیں غریبانو سال بعد دیاں، میرا مطلب ہے بعد بندے زکاة بھی دین دے نہیں، زکاة میرے والے تک کو زکاة دین دے نہیں، لیکن زکاة دین گے طریقہ اے آ بھی کسے ماڑے تے احسان تلان لی، دین دے زکاة نے لیکن غریب دے احسان کرن لی زکاة دیتی جا رہی، اور بعض بندے زکاة دین لگیاں کسے نو چڑکاں بھی دین دے نہیں، حالانکہ زکاة دا جڑا معنی ہے نا، زکاة دا معنی ہے پاکیزگی، زکاة دا معنی ہے اضافہ، یعنی زکاة دیو گے مال پاک ہو جائے گا اور مال جے اضافہ ہو جائے گا، اللہ مینوں تے توانوں اللہ زکاة جے سان پہلے تے اے دعا مانگو، اللہ سانو اس قابل کرے کہ اسی زکاة دئیے، اللہ دین آلیاں چے کرے زکاة لین آلیاں چے نا ایک باری اچھی آمین کہہ دیو، کیونکہ دین والا جڑا ہاتھ ہے نا ادھر ویکھو، اے دین والا ہاتھ اے افضل ہے، ایک تھلوں زکاة لین والا بیچارہ ساڑھے ورگا مولوی اینا طالب علمہ واسطے اے زکاة لین والا بیچارہ کوئی ماڑا غریب او ہاتھ تھلے کر دے، ہن حدیث دی روح نال جڑا زکاة دے رہے ہیں صدقہ دے رہے ہیں او افضل ہے، ہن میں جڑی دعا منگی ہے نا تسی سارے آمین آکھنا اللہ سانو زکاة دین والیاں چے بنائے، لین آلیاں چے نہ بنائے، اچھی آمین کہہ دیو۔ کائنات سردار پیغمبر جناب محمد، درود پاک دی آواز آئے، ایک باری سارے پڑھ لو، پڑھو بھی پیار نال، تو اڈا تے ساڑھا سونا اللہ ساڑھے تیرا دی ہو جائے گا، اللہ تو انو درود پاک اینا پڑھاوے، پڑھ دے روزہ پاک نو جاوے کھوں، ہونتے تو انو بولنا چاہی دے، جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے بلے تکنا حاجی سلیم صاحب آج گلہ میں حافظ عبدالرحمن صاحب بڑیاں سونیاں کرن لگا ہو سکتے ہیں کسے میرے پرانوں سمجھ آ جائے، ساڑھی نجات دا ذریعہ بن جائے، سن لو حضرت جی بخاری دیا دی سن لو، میرے سونے نبی آکھے ہیں جس بندے نو اللہ نے دنیا تے مال دے دیتا ہے نا، دنیا دی دولت دنیا دا مال، جے اللہ دی رحمت بھی ہے، رانا ظفر صاحب اے عذاب بھی ہے، جے رحمت بھی ہے اے عذاب بھی ہے، تو ساکھن ہے مال کی میں عذاب ہے، اے دنیا دیا دولتاں کی میں عذاب نے، اے میں نہیں پہ آندہ، اے قرآن بولے ہیں فَلَا تُعْجِبْكَ أَمْوَالُهُمْ وَلَا أَوْلَادُهُمْ، اللہ پاک فرمان دینے اور سونے اشارہ کریں اور پہاڑ سونا بنا دیا، لوگ کی لکھ دے رہ جان اللہ دے یار لی اور پہاڑ سونا
सोना बना दिता सोने इन्हां दे माल वेख के ना इन्हां दियां लहरां पैरां वेख के एवें ताजब ना करया कर एवें गल दिल ते ना लाया कर अल्लाह पाक फरमांदे ने मैं ते इन्हां नूं माल दे के ए दुनिया दियां दौलतां दे के इन्हां नूं अज़ाब च मुब्तला कर दिता हकीकतन कई बंदे दुनियादार हो के दुनिया ते अज़ाब च मुब्तला ने एक परेशानी जानदी अगली पहले बुआ मल के खड़ी होंदी हाले वो परेशानी जानदा ना नहीं लेंदी ओ तो तीसरी परेशानी आके नपी खड़ी होंदी इन्हां नूं कईयां नूं किहड़ी अल्लाह बीमारी च पा दिता हैं करोड़ां पलती डॉक्टरां दा गोश्त नहीं हो खाना इहदा पैसे दा हिसाब नहीं डॉक्टरां दा मिठा नहीं हो खाना इहदे कोल पैसों दा हिसाब नहीं डॉक्टर आख्या चावल ना खाई डॉक्टर आंदा अल्लाह दा नूर दुध भी ना पीवी डॉक्टर आंदा ना ना मर जाएगा आ शहद भी ना खाई डॉक्टर आंदा ना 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 देसी घ्यो भी ना खाई तू ते मर जाएगा ओए पिंडू बैठे हो मेरे वर्गे देहाती बैठे हो मैं भी तुहाडे वर्गा पिंडों जे कोई देसी घ्यो खा के भी मरे ते मेरा ख्याल उन्होंने ते मरना ही चाहिए हजरत साहब डॉक्टरां दा नाम खाई ना खाई मर जाएगा मज्जां बड़ियां ने माशाअल्लाह सारा बाड़ा भरिया खलाए ना लेकिन डॉक्टरां दा ना दुध भी ना पीवी मक्खन भी ना खाई असल च गल की है फलाल तो जे बकाम वालो हम सोने इन्हां नूं माल दे के दे मैं अज़ाब च मुब्तला कर देता है कईयां वास्ते अज़ाब ते कईयां वास्ते अल्लाह पाक दी रहमत ना अल्लाह जिन्ने मेरे भरा ने इन्हां सारियां नूं हज़रत उस्मान जैसा सखी बना दिया आमीन कह दियो अल्लाह इन्हां सारियां नूं हज़रत उस्मान गनी जैसा मालदार बना दे अब्दुर्रहमान बिन औफ जैसा ताजर कारोबारी मालदार बना दे और भावे हौली हौली आमीन कहते रहा करो पर मुँह हिलाते रहा करो ताकि तुहाडी आमीन आसमान ते पहुँच जाए अल्लाह तुहानू सारियां नू अल्लाह सानू सारियां नू हज़रत उस्मान जैसा ताजर बनाए आमीन कह दियो मेरे सोने नबी आखे है जिन्हों अल्लाह दुनिया दा माल देना आई माल ते सप बन के बैठा है ना इहदे बुवे ते सवाली आंदा झिड़कां देंदा मैं मुँह चुके आंदे हो कोई मंगण दा भी टाइम आंदा है ते कई आंदे ने तेनों मैं ही दिसिया तेनों मेरा बुआ ही नजर आंदा है ओए ना ना अल्लाह दा शुक्रिया अदा करके अल्लाह तेरे दरवाजे ते आपदे बंदे भेजदा पिया हो सकदा है अल्लाह तेनों आजमा रिहा होवे भला किथों बोलना है ते जिहड़ा माल ते सप बन के बह गया सोने नबी आख्या बुखारी दी हदीस ए माल ए क़यामत वाले दिन अल्लाह पाक गंजा सप बना के ना अल्लाह पाक इहदी अखां दे दरम्यान च इन्हां दोवां अखां दे दरम्यान च मैं आज ही हदीस पाक च पढ़ रहा सा इन्हां अखां दे दरम्यान च अल्लाह दो नुकते ला देगा ए दो नुकते लग जाणगे एक गंजा सप दे मुंह ते अखां ते मथे ते डंग मारेगा नारे कहेगा आना कंज़ों काना मालों का और दुनियादारा हुन घबराना मैं तेरा दुनिया ते जिहड़ा अल्लाह ने माल दिता सी जिंदे ते सप बन के बैठा रहा है वो कोई तेरा माल आ वो कोई तेरा खजाना इत्थे यकीन जाने मज सज्जर मर जाए ना बाबा जी बिल्कुल बर्दाश्त कर लेगा जे कोई आखे ना मशरबा ते कट्टा दो ते नाल ही दौरा पे लग बैठ सज्जर मज पीछे जे कोई चला जाए ना मौलवी आ जी तेरी मज ने कट्टा किड्डा सुना यार चल यार मैं दुआ करना एक कट्टा यार दे दे मदरसे ये बाबे हाजी ने मेरा मतलब इनू दिल नू ही दौरे करनगे भी मौलवी चंगा मुंह अड्डी फेरदा भी कट्टा ही मंगी खड़ा है तो जी अल्लाह ना करे 2-4 दिन बाद मझ बीमार हो जाए जे मर जाए तो हुण तेनू की हुण फिर हुण भी तो सा लवेगा ना बर्दाश्त होगी हजरत साहब
آ کئیاں نے کٹا چھڑیا ہوندہ مسجد دا مدرسے دا جی اللہ نہ کرے جائے نا بل بابا تو کٹا وے کہ انہوں دا بل تارنا ہوندہ ہے تو انہوں خدا دا ڈاری کوئی نہیں حضرت صاحب سن لو اے ہو کہ میں سکتے ہیں تسی آپ دے ڈنگران دی مجھان دی گاواں دی اٹھان دی بکریاں دی بھیڈاں دی اینا دی زکاة دیو اللہ دا حق دیو ہو کہ میں سکتے ہیں تو اڈے مال تے زوال ہو جائے ہو کہ میں سکتے ہیں تو اڈے مال تے کوئی آفت آ جائے ہو کہ میں سکتے ہیں کسی آپ دے مال نو پاک کرو تو اڈے مال تے بیماری آ جائے حضرت صاحب اے ہو نہیں سکتا اللہ دے تو دے آپ دا مال پاک کر تیرے مال دی حفاظت بھی میں آپ ہی کرانگا اللہ سانو آپ دا مال پاک کرن دی توفیق دے بے اچھی آمین کہو نبی علیہ السلام فرمایا سن لو تیان نال جس بندے کو سونا پیا چاندی پئی 7.5 تولے یا 55 تولے چاندی 7.5 تولے سونا ہون خیر جتھے مہنگائی پڑ گئی سونا بچارا پاؤندا کون ہے جنہ کو پیا ہوئی ویچی جاندے نے میرا خیال ہے کیوں بھی حاجی سلیم صاحب گالے میں ہے کہ نہیں کاروبار اصلوں مٹھا سونے دا جا رہے ہیں کیوں مہنگائی ایڈی ماشاءاللہ ہوگی ہون لوگ کی روٹی کھان ٹڑ جے کہ سونا ٹڑ جے پان لوگ کی روٹی کھان کے سونے گال جے پان دعا فرماؤ اللہ ساڑھے ملک پاکستان دے حال تے رحم فرما بھی ایک واری یار آمین تے آپ دے اللہ کے کہہ دے ہو جمعہ پڑھنا آئے کہ دم کرام رہے اچھی کہو آمین اور ایک مین عجیب ساڑھا ملک پاکستان ہے جاؤ نا تسی بیت اللہ جے کدی رمضان جے جاؤ تے جدوں امام کعبہ اور حرمین دے امام جس ٹائم بھی تراویاں پڑھا کے نا قیام اللیل کر کے جس ٹائم بھی وہ ویتر پڑھ دے نا رات کوئی ایسا دن نہیں بھی امام کعبہ نے آپ دے وقت دے حکمران محمد بن سلمان لی دعا نہ منگی ہو ساڑھا جڑا چڑھ دے گنجے چور آگا نے مران خان یہودی جمبڑ گئے ہن حاجی کی تھو لبی مولوی دے تائنہ دے ویر جے کوئی عام بندہ دے تائنہ دے ویر اللہ ہن تو انہوں نواز شریف نے آکھے بھی ایتھے سامان سٹاک کر کے رکھو منگا کر کے بیچو تو انہوں نہ آکھے انہاں دے بارے گلے کی دی جان گئی کدی دعا بھی نواز سے منگی ہو بیت اللہ دا امام آپ دے حکمران لی دعاواں منگن تے اسی 24 گھنٹے نہ دے کیڑے کڈ لے ویر پیارے نہیں حضرت صاحب تینو حدیث دا نہیں پتا جے اسیاں ہو جے ہو نے جے اسی عمال کر رہے ہیں ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس ساڑھے ہتھاں دی کمائی ساڑھے سامنے آ رہی حضرت صاحب انہاں نو گالا کڈن دے بجائے کدی انہاں واسطے دعا بھی منگیا کر حکمرانہ واسطے دعا اے عجیب گل نہیں ایک منے بابا جی مور بھی آ بلاندہ ہے تے نال جا کے مسیح تے گالا بھی کٹ دا وے شرم نہیں آ رہی انہاں واسطے دعا ہدایت دی منگو اللہ انہاں نو ہدایت دے آپ دی عوام دا خیال کرن اور گالاں دی تھان تے بد دعاواں دی تھان تے دعاواں دیا کرو نبی علیہ السلام پر میں سونا چاندی جندے کول ساپ بن کے بیٹھے زکاة نہیں دے رہا قیامت تعالیٰ دن ہوئے گا اللہ پاک دے فرشتے جی میں ڈیفے 5 روپے دا ڈیفا نکلے ہیں ایڈے ایڈے چوڑے اللہ پاک پترے بنا دے وے گا لوئے دے پترے بنا دیتے جان گے ایڈے ایڈے چوڑے انہوں جہنم دے ویچ ان کر کے گرما کے نا اینا دیاں اینا گلہ تے لائے جان گے اینا دی زبان تے لائے جان گے اینا دی متھے ڈمے جان گے یا اللہ اے کون کنی دیر سزاواں سین گے حدیث پاک لکھی ہے جب تک جنت جہنم جان دا فیصلہ نہیں ہو جائے گا اونی دیر 50,000 سال اندے فرشتے
دم دے رہن گے اگے جا کے اللہ پاک معاف کر دین یا نہ کرن اللہ دا معاملہ ہے پر جنی دیر حساب شروع نہیں ہوئے گا اینا دے متھے دمے جان گے حضرت صاحب سن لو تیان دے نال اگلی حدیث پاک بھی سن لو سونے نبی آکھیں جن دے کول گاواں رکھیاں نے جن نے اٹھ رکھے نے مجھاں رکھیاں نے اے زکاة نہیں دیندا مال تے سب بن کے بیٹھا ہے نا ایندے کولوں دے کسے ماڑے نو کوٹ دودھ دا گلاس بھی نصیب نہیں اگے لوگ آپ دے مولوی صاحب نو شام نو جا پترا گلاس دودھ مولوی دے کر دیا جا منڈیا کالج دودھ پال ہے آپ دی استانی نو دیا بچیاں باتے چاہ بنا رہن ہون تے ماشاءاللہ وہ بھی رواج ختم ہو گئی ہے ہون مولوی صاحب دے کرے دودھ دینا لا بھی رواج ختم ہو گئی ہے اگے جڑے دودھ ویچ اگے جڑے دودھ ویچ کان یا کتا چونج مار جاندہ سی اے مولوی صاحب نو دے دیو ہون ماشاءاللہ انہی عوام سیانی ہو گئی ہے ہون وہ بھی دو دنوں دے چھڑوں اے بھی مولوی نو نا دیا جی حضرت صاحب اپنے علماء نال پیار کریا کر دودھ دیا کر اگے تے دھون تک اگے مائیاں جنہیں مرگیاں رکھیاں ہوندیاں جندیاں مرگیاں آنڈا دین آنڈا پھڑ کے مسجد چلائے آندی اے میریاں مرگیاں نے آنڈا دیتے اے لو مسجد چے پیسے لالو اگے لوگن کوئی کام شروع کر دے سانا مسیح دے دیویاں چے تیرو پاکیں اپنے کام دا آغاز کر دے سانا اور رواج ختم ہوندہ جا رہے ہیں اے صدقے والا اللہ دے راج دینا لا اے رواج ختم ہوندہ جا رہے ہیں حضرت جی سن لو تیان دے نال اگے کئی حالے بھی بندے ہیں انکر کے نظر ماری آپ دے سارے مال دے بیچوں اے میری مجھ سونی اے میری کان سونی اے بچہ کٹا سونے اوندے بلے ویک کے آندے اللہ اے سارے مال چون سونے جا میں مسجد والتے اے شمس الہدا دی اندر ایک کٹا بیچ کے یا اللہ میں یہ سیلوانا جانا اللہ میں پگھے لوانا جانا اللہ سونے میں ٹوڑیاں دے پتھر لوانا جانا آپ دے مال چو نظر مار دیں جرا ڈنگر سب تو سونا لگ دائنا آندے اللہ تیرے راجے دے دیتے ایک قرآن بھی آندے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون اللہ پاک دا قرآن آندیں لن تنالوا البر حتی تنفقوا ایندہ میں نہ ہے جنہیں میرا یار ویکھنا ہوئے نا اللہ پاک فرمان دے جنہیں میرا سجن ویکھنا ہوئے نا انہوں ویکھ لو آپ دے مال وچوں سب تو چنگی شہ میرے راج دین والا اے میرا سجن ہوندہ ہے حضرت صاحب سن لو جنہیں مجھاں گاواں دی زکاة نہ دیتی نا اللہ دے راج نہ دیتا قیامت آلہ دن ہوئے گا ایک قبران چوں باران گے محشر دے میدان چے چلے جان گے سونے نبی آکھی ہے اللہ پاکن انکر کے مدرے مولے ٹا دے گا نا اینا بندیانوں اینا مجھاں گامانوں اللہ سنگلا دے گا جنیاں بھی بڑیاں مجھاں گاواں ہوں گیاں اللہ جوان کر دے گا اپنے سنگاں دے نال انکر کے مودیاں پاک حاجی صاحب نوں اے سنگ مار دیاں پیاں نے آپ دے پیران دے نال اینا دے اتے چڑھ دیاں پیاں نے سونے نبی آکھیں اے 50,000 سال جب تک جنت جہنم دا فیصلہ نہ ہوئے گا اونی دیر مجھاں دے گاواں اینو آپ دے تھلے پیران تھلے ہی رون دیاں رہن دیاں 50,000 سال دا دینے ایک کیڑیاں مجھاں گاواں نے انہوں پیار پڑا سی پر زکاة نہیں سی دیندہ زکاة انہوں بوجھ محسوس ہوندہ سی اے مولویاں ٹیکس لا دیتا ہے نا حضرت جی سن لو تیان دے نال جرا بندہ زکاة نہیں دیندہ نا آپ دے مال وچوں آپ دے مال نو پاک نہیں کردہ نا حضرت جی سن لو میرے سونے نبی دا فرمان سنان لگن حدیث پاک چے
نہ ہوئے تے میں ذمہ دار ہوں سرکار آکھیا الترغیب چلی ہے الترغیب دی حدیث ہے سونے نبی آکھی ہے جس مال دے وچوں زکات نہ دیتی جائے نا انہاں تے ہوندا کی اللہ انہاں نوں پیسہ تے بہت زیادہ ہے میرا اللہ انہاں تے قحط تے بھوک مسلط فرما دے گا کنک کہندی ماشاءاللہ 18 کلے اندی 5 کلے مکئی بھی کھڑی اور پیسہ بھی بڑا ہے پر ذہنی سکون ہی کوئی 18 کلے کنک جو کڑ کے رکھے تھے میرا خیال ہے 5 سال بھی کھاوے تے نہ مکے 5 سالاں دا اندے کو رزق غلہ کر پے پر کیا سالی نہیں بھوکے نہیں دے دے آگئی کسے نہ کسے پریشانی چے 24 گھنٹے پھنسے ہی رہتا ہے اندہ 24 گھنٹے رنگ اڈیا رہتا ہے 24 گھنٹے پریشانی چے گھمدا رہتا ہے کدے واسطے اندہ مال ہی پاک نہیں حضرت صاحب کئی بندے ہیں کسے نو 100 بھی دین کسے نو 100 میں زکاة دے رہے آئیں پورا سال منڈیاں پا 1000 دین میں زکاة او لکھی جاؤ جی میں زکاة کٹ لاؤں گا میرا مطلب رب نال دھوکھا کر رہے ہیں بھی کوئی غریب آئے ہیں صدقہ ہو رہے زکاة حضرت صاحب ہو رہے زکاة سال بعد دینی پینی ایک کوئی غریب آیا بیچارہ بوئے دیا ہے انہوں 100 دے کے 1000 دے کے نا لکھتا پہ جا کے زکاة میں زکاة دیتی تے سال بعد کی دو ہوندہ ہے نا لو جی میری زکاة اتا لانگی اے زکاة اتا لگائی جاندہ ہے زکاة سال بعد مال دا حساب کر کے سال بعد زکاة دینی بیگی حضرت صاحب رب نو پتہ ہے تو کتھو پیا دینا ہے رب نو پتہ ہے تو کتھو پیا بولنا ہے رب نال ٹھیر چالیاں کھیر رہی ہیں حضرت صاحب جرا 100 دے رہی ہیں کسے نو 50 دے رہی ہیں اے صدقہ دے صدقہ اینا سونے نبی آکھیا عمل اللہ آن والیاں بیماریاں مصیبتاں زمائشاں میرا سونا اللہ دور فرما دیندہ ہے سونے نبی پاک دا فرمانے سن لو تیان دے نال جرا بندہ اپنے مال دا صدقہ نہیں دیندہ زکاة نہیں دیندہ حضرت صاحب جرا نا صدقہ اے ہر بندے نو کرنا چاہیے دے پہمیں کوئی غریب ہی کیوں نہیں ماڑا ہی کیوں نہیں انہوں بھی جان لگیا مسیح تے 150 دے کے جانا چاہیے دے جرا صدقہ ہے نا ان دا تعلق دولتہ نال نہیں جرا زکاة دا تعلق دولت مند نال نہیں جرا صدقہ ہے نا ان دا تعلق ہر مسلمان دے نال جنہیں اچھی آئے بیٹھے ہوں جنہ دے زکاة فرد نہیں ایس ٹائم اپنے آولے بیخ لو جنہ دے زکاة فرد نہیں کیا انہوں دی جیب چے 1500 نہیں کیا جیب چے 2-3-400 روپیہ نہیں ہے گا جی نظر مارو ہاں پلا جے 5 ان دا نا صدقہ ہے بھی جنی طاقت ہے نا جنی طاقت ہے جان لگیا مسیحتے دیو کسے غریب نو دیو حضرت صاحب ایک میری گل ہور پلے بائی لاؤ صبح دی نماز پڑھ کے نا روزانہ اے تسی آپ دے ہر بندہ آپ دے فرض این کر لوے ہر بندہ ہر مرد عورت بچہ جوان بڑھا نیک گنہگار نمازی جننے بھی مسلمان ہو ہر بندہ مولوی کاری ہر بندہ اپنے آپ تے فرض این تو بھی این کر لے کہ دن چڑھن تو پہلا میں کسے غریب نو پویں 10 روپیے ہی دیاں صدقہ روزانہ ضرور دیواں جاؤ اے جمعہ تسی پڑھ کے جا رہے ہو عمل کریا جی کدی دعاواں دیو گے کدی یاد کرو گے حضرت صاحب صدقہ 10 تو دے اللہ تینوں سارے دن دیاں ازمائشاں کوئی ایسی تیرے تے آفت ڈگن آلی اللہ 10 والے دور فرما دے گا کوئی ایسا تینوں بیٹھیاں مصیبت یہ پھسن لگ گئے
تو سویرے 100 روپیہ دیتا ہوئے گا حضرت جی میں نہیں پیاندہ حدیث پاکاں دیجے 100 جنی طاقت دے تے صحیح نا اللہ تیری بیماری پریشانی ازمائش او دکھ اللہ نے آونے کو نہیں دینا کہو سبحان اللہ تسی آئی تو بعد انشاءاللہ اس گالتی عمل کرو گے میں نہیں تسی ہزارے دیو نہیں لیکن تسی روزانہ صبح جن چڑھن تو پہلا ویکھو نا بھی صبح دی نماز پڑھی گی منہ نے رہ وہ مسجد گلے جی پا چھٹ کوئی بچہ باہر ملیا ہے غریب اوریا پتر پڑھی جا کے ٹافی کھا لے کلفی کھا لے جاؤ تسی دیو تے صحیح نا کاروبار ہوندے نا کر کے ویکھو تے صحیح نا سودا مار کے ویکھو تے صحیح نا باہر جو کاروبار کرنا ہے ادھر پیسے پا ادھر پا آدن دسا ایک بڑا بڑا پارٹ کاروباری تاجر مار سودا من ذلازی یکرز اللہ قرضن حسنا اللہ دے آپ مار مینا ٹھیکا مار سودا اللہ دے تو دے اپنی طاقت وخا کے میں دیاں گا اپنی طاقت لا کے انشاءاللہ عمل کرو گے اس مسئلے اور خصوصاً جمعہ والے دن حاجی سلیم صاحب تھے گلہ بار لو آؤ مسیحتے آن لگیا نا عبدالرحمن صاحب گلہ بار پیا جنہی طاقت ہے نا ہمیں 10 روپیے آگے مسیحتے جان لگیا پہمیں جنہی طاقت ایتے جان لگیا جمعہ 100 دی طاقت ہے 1000 دی طاقت اور سودا مار کے سوچی نا ماں باپا ساتھی رحمہ اللہ آند ہے میں 2 بندے بڑے لبے نے پر لبے نہیں میں لب کے تھک گیا لبے نہیں کسے آکھیا باپا ساتھی کنوں لبے آئی کہن لگے او بندہ منوں نہیں لبیا جنہیں اللہ دے راج دتا ہوئے تے ماڑا ہو گیا ہوئے اللہ دے راج ونڈیا ہوئے کنگال ہو گیا ہوئے جنہیں اللہ دے راج چھٹے دیتے ہون اندہ مال ختم ہو گیا ہوئے میں بڑا لبیا نہیں لبا تے دوسرا بندہ جنہیں کسے تے ظلم کیتا ہوئے اللہ دی پکڑ کو بچیا ہوئے کوئی ظالم ہوئے جنہیں کسے تے ظلم کیتا ہوئے اللہ دی پکڑ کو بچ جائے نہیں پائی سکتا آج نہ تے کل سی کل نہ تے پرسوں سی پرسوں نہ تے اگلے دن سی ظالم بندہ ایک دن آندہ ہے اللہ دی پکڑ چی آندہ ہے لوگ کی کھو کھو کے بھیندہ ہے یہ اللہ دی پکڑ چی آیا کھڑا ہے حضرت صاحب صدقہ دے انشاءاللہ کدی مال نہیں کٹے گا ساڑھے نبی 3 بارہ قسم کھا دیئے اللہ دی قسمیں منو اللہ دی قسمیں منو اللہ دی قسمیں اور ساڑھے سونے نبیہ ساڑھے پیارے نبی جی قسم نامی کھاؤ سانو یقینے سرکار آکھیا نہیں میں قسم کھا کے آنا اللہ دے راج دیتیاں مال نہیں کٹدا اللہ دے راج دیتیاں مال نہیں کٹدا اللہ دے راج دیتیاں ساڑھا نبیاں دے مال نہیں کٹدا حضرت صاحب ہن دل دی مننا کہ پاک محمد دی مننا نبی علیہ السلام نے فرمایا سن لو تیان نال زکاة دینی ہے سال بعد جڑا مال پہ ہے نا کار پیسہ پہ ان دی سال بعد پڑھنو زکاة دینی پہ گی جڑی مکمل ان دی تفصیل حساب بھی کنہ کنہ مال ہوئے زکاة پہ گی کسے بھی عالم کو چٹ بہ جائے کرو مولانا عمران صاحب سب کو چلے جائے کرو کسے اور عالم دین کو چٹ بہ گئے عبدالرحمن صاحب کو بہ گیا حافظ صاحب ذرا میرا حساب کر دیو اینا کو میرا مال ہے کنی کو زکاة بنے گی یعنی آپ دا مال 10 کے نا کو چٹ کو بہ جاؤ بھی آ میرے کو مال ہے کنی کو زکاة بنے گی جو علماء لکھ کے دیں گے لے پراوا تری زکاة آ بندی او جا کے ادا کرو سن لو جے ہن فصل ماشاءاللہ گندمہ تیار نے اور اے کی سنن سے آ رہا ہے کہ ماشاءاللہ چاڑ بھی چنگا لے گا یہ ونگا لے کے نہیں پلا سنن چیویں آ رہے ہے کہ 55-60 مان کلے ماشاءاللہ کنک نکل دی پئی کبو الحمدللہ نبی علیہ السلام فرمایا جڑے مال جو زکاة نہ دیتی جائے نا جیسا ٹائم اللہ دا حق نہ دیتا جائے گا وَآلْتُ حَقَّهُ
यौम हसादिही अल्लाह दे हक ना दिते जाणगे इन्हां फसलां विच अल्लाह दे हक ने गंदम तो लाई तेरी गंदम अंदर कला तेरे बच्चियां दा हक नहीं तेरी गंदम अंदर महल्लेदारां दा भी हक है जिहड़ी गंदम लाना पे मकई लाना पे इहदे विच मस्जिद दे खादम दा भी हक है इहदे विच जिंदे पिछे नमाज़ां पढ़दे हो पूरा साल नमाज़ां पढ़दे हो जिहड़ा तुहाडे मसीह दा इमाम है उहदा भी हक है तुसीं कणक लांदे पए हो इहदे विच मुजाहिदीन दा भी हक है जिन्हां अल्लाह दे राह अंदर जाके जिहाद करना जिहड़ी कणक लांदे पए हो ना कल्ला तुहाडे बच्चियां दा हक नहीं इहदे विच मुसाफरां दा भी हक है इहदे अंदर इहदे विच ऐ दीनी मदारस नजर मार लो जिन्ने दीनी इदारे ने इन्हां सारियां दा हक है इन्हां अंदर कैदियां दा भी हक है हजरत साहब सुन लो ध्यान नाल माड़ियां दा भी हक है ओ देवेगा माल ते कदी भी आजमैश नहीं आएगी ऐ फसलां मकइयां ते कनकां पक्कियां मी आएगा तूफान आएगा मिलिया मेड नहीं होंगियां जे नीयतां खराब हो गईयां पक्की मकई अल्लाह उसे टाइम बर्बाद कर देवेगा जे नीयतां खराब हो गईयां हजरत साहब उन्हां दी नीयत खराब होई सी ना ये कुरान च लिखिया मैं कोलों नहीं आंदा ऐ कुरान आंदा फताफ अलैहा ताइफ मिन रब्बिका वहुम नाइमून एक अल्लाह वाला एक नेक बंदा अन करके रात जा रहा है ना इधर मेरे बल्ले तकना रात जा रहा है ना आसमान ते बदल आ रहा है ना ये बदल विचों एक गैबी आवाज आई इसकी हकीकत फलान इसके हकीकत फलान इंदा मैं आया ओए बदला फला बंदे दे बाग नूं पानी ते ला के आ ये बंदा हैरान होया वो मुकद्दरां वाला कौन बंदा है ना जिंदा ना आसमान दे बदलां चों आ रहा है बदलां दे पिछे पिछे टुर पिया इन्हें जाके वेखिया एक बंदा बेचारा अल्लाह वाला इन्हें कई मोडे ते रखिए ना जिमीदार हड पिया बनांदा है ये बदल जाके इहदे सामने एक टीला है ना उत्थे जाके बदल वस पिया ओ पानी जमा होंदा होंदा हड च पानी आया इन्हें आपदे बाग नूं पानी ला दिता ना बाग नूं पानी लांदा पिया ये बंदा जाके आंदा मज़मू का भाई जानना कि वांदली माता जालनी आने इसबी और सोने तेनों मेरे नाल की लगे ले माता सालनी आने इसबी और तेनों की लगे मेरे नाम दे नाल आंदा भाई जान दसेगा ते दसांगा आंदा इसमी अब्दुर्रहमान मेरा नाम ते अब्दुर्रहमान है ओ बंदा आंदा भाई जान मैं तेरा नाम आसमान दे बदलां च सुन के आया इस करके ना पूछण दिया अमल की करना मैं वेना पिया ऐ बदल आके वसे ने इन्हां तेरे बाग नूं पानी ला दिता है ना ये बंदा कहन लगा और सुन लो शाम कोटियों सुन लो ध्यान दे नाल ये कहन लगा भाई जान और ते मैं कुछ नहीं करता ना ऐ मेरा बाग जिस टाइम पक के तैयार होंदा है ना मैं सारा बाग सारा फल तोड़ के ना इहदे तीन हिस्से कर देना इहदे तीनों बोल ला देना एक बोल मैं सब तो पहला एक बोल अल्लाह दे राह च वंड देना मैं बारे बारे मेरे बोल विच एक उस तीसरे हिस्से विचों एक मुठ भी मेरे घर नहीं आंदी मैं बारे बारे गरीबां च वंड देना तेरा दूसरा हिस्सा है ना इनू बारे बारे बेच के इस बाग दे उत्ते ला देना खर्चा कर देना तेरा तीसरा ढेर है ना ये तीसरा हिस्सा आपदे बच्चों वास्ते कर लै जाना जिस दिन दा मैं ये अमल शुरू किया है ना मैनू पानी लाने की लोड़ नहीं पैंदी जिस टाइम ही पानी की लोड़ आती आसमान ते बदल आके आपे मेरे बाग नू पानी ला जांदा है
جیسا ٹائم میرے باغ نو پانی دی لوڑ ہوندی اے بدل آ کے نا اے میرے باغ نو پانی لا جاندا نال سن لو دھیان نال حضرت صاحب سن لو اونے 3 حصے کیتے سن حضرت صاحب تم ہی ایڈا دل کریا کر حضرت جی تیسرا حصہ کون دے وے ہون تے اللہ نے آکھیا بھی 20واں حصہ دیو تسی بور کر کے پانی لان دیو بل جڑی موٹر دا بل آ کے جڑا پانی لاوے نا کنک نو ہوندا جے 20واں حصہ تے جڑا بندہ ناری پانی لاندا یا میہ نال کنک پکی نا بارش آئی تے کنک تیار ہوگی ہوندا 10واں حصہ ایویں دل نہیں گھٹنا اے نبی پاک نے آکھیا سونے نبی نے دسیا کہ جنہ ٹھیکے دے زمین لئی نا او پہلے بہ کے سارا ٹھیکہ کڈن گے اس تو بعد پھر ساری بھی اینا میں بل تاریا او کڈن گے اینی میں کھاد پائی او کڈن گے تے باقی بچیا کی پھر عشر دینا کہدا ہی حضرت صاحب نہ ٹھیکہ کڈے گا کوئی شے بھی نہیں تیرا اللہ دا حق کے 20واں او پہلے دینا پے گا باقی حساب باتیں ہون گے اللہ دا حق پہلو دینا پے گا اللہ دا حق پہلو دینا پے گا حضرت جی سن لو او کہن لگا میں 3 حصے کرنا ایک حصہ اللہ دے راج دینا اے بابا فوت ہو گیا منڈے بہ گیا منہ جوڑ کے اینا آکھیا بابے کی تماشا بنایا ایمی غریب منہ چکی آندے سی ماڑے لے بھی قسم پالو بھی کسے نو لاگے نہیں آمن دینا بابے اپنا بنایا کی انہیں جوڑیا کی اچھا تسی کیویں آنے کیا بھی ایویں کرو کسے نو دسنا نہ کہ دو جائے نا باغ پاک کے تیار ہو رات جا کے سارا توڑ کے رات و رات کرے لے آؤ نہ منہ چوکے آنگے تے نہ مال جان کہ آج کل بھی بندے آندے نے ہمیں مولوی منہ چکی آندی یقین جانو بڑے بندے آندے کئیاں کول نا 9 طالب علم پھیرے مار کے 9 چکر لا کے آندے آندہ کل آج پرسوں آج وہ پھڑیا تیرے پیو دا پرسوں آج جنہوں آندہ پیا کون ہے حافظ قرآن ہے کل آج جنہوں آندہ پیا کون ہے انہیں لار مال لے ہے داڑی نبی پاک دی سونی چہرے تھے شلوار گٹیاں دوتے حدیث پڑھان دے نے استاد نے قرآن دے کاری نے آندہ کل آجی سکٹ منہ جے پائی آندہ پرسوں آجی بابا جی وہ کہتے بیٹھا ہے مولوی یارنا تیری اممہ کہتے گئی کل آجی 9 چکر لو ہے تینوں شرم نہیں آئی اینا طالب علمہ دی قدر پوچھ نہیں ہو جا مولانا عتیق اللہ سلفی کرو پوچھ جنہیں طالب علم پڑھ رہے ہون اینا طالب علمہ دیاں جتیاں سدیاں کر رہے ہیں اینا دی قدر پوچھ نہیں ہو جا میاں نذیر حسین محدث دیلوی کرو پوچھ جنہیں اینا طالب علمہ دا سامان سرتے چکی ہے اینا طالب علمہ دا سامان چکے بخایا ہے کہ طالب علمہ دی اے شان ہے آنا کل آجی پرسوں آجی شرم نہیں آندی حضرت صاحب مزہ تے تائیں آپ دانے چوکے آپ جا کے اندر سے دے کے آمیں طالب علم کھان تیرا آٹا تیرے دانے اگر ایک بھی طالب علم تیرا عشر کھا کے صدقہ کھا کے حافظ بن گیا جنی دیر قرآن دا حافظ واز کرے گا نمازاں پڑھائے گا بچے پڑھائے گا اسی ماروی گا انشاءاللہ قواب اے ثواب قیامت تک ملتا رہے گا کل آجی پرسوں آجی چوتھا آج منڈے کہن لگے بابے تماشا بنایا سارا ونڈ دین دے کہ منڈے ماشاءاللہ بڑے سیانے ہوندے نا ابے نالوں سیانے بن جاندے نا باغ پاک کے تیار ایک قرآن پائی جے نہ کوئی کہانی جے نہ قصہ جے سورت قلم جے 29 سپارہ جے کر جا کے آپ پڑھ لیا جے پر تو میں گل سنا دینا قرآن دے لفظان اے معنی سنا رہے ہیں قرآن دیاں ایتاں نے قرآن دیاں ایتاں سورت قلم کہن لگے رات جا کے مال پک جے وڈ کے لے آؤں رات پئی جس ٹائم قرآن آندے فطاف علیہا طائف من ربک وہم نائمون ایک کہن لگے اودوں جانا ہے جیسے ٹائم سارے منگتے سوتے ہوں
سارے فقیر سوتے ہون ادوں جاؤ کوئی ویکھے نا رات گئے نا رات اندھیری جو ٹرے نا باغ لبدا نہیں پیا جو ٹرے نا باغ لبدا نہیں پیا ایک کہیں کھچ دے ادھر آؤ ایک کہن لگا راہ بھول گیا لگ دے ادھر آ جاؤ تیسرا آندے اپنے آپ نو ہلاؤ کتے اسی نیندر چیتا نہیں اپنا پاک کتے چلا گیا اللہ پاک فرماند نے سونے انہاں دی نیتاں خراب ہو گئیاں نیتاں جے فتور آ گیا نیتاں خراب ہو جان اللہ دے سونیاں نیتاں خراب ہو جان مدرسیاں دے نظام برباد ہو جان دے نیتاں خراب ہو جان مسیحتاں دا نظام درم برم ہو جان دے نیتاں خراب ہو جان سکول دا انتظام نہیں ہو چلدا نیتاں خراب ہو جان گھر دا نظام نہیں چلدا جے پیو تے پتر دی نیت چے فتور آ جائیں گھر چے برکتاں ختم ہو جاندیاں نے جے پرا دی نیت چے فتور آ جائیں گھر چوں برکت ختم ہو جاندی ہے اے قرآن آندہ ہے فَطَافَ عَلَيْهَا طَائِفٌ مِّن رَبِّكَ وَهُمْ نَائِمُونَ اللہ پاک فرماتے نے سونیاں انہاں دیاں نیتاں خراب ہوئیاں میں سارا باغ ساڑ کے سوا بنا دیتا لب دے پینے باغ کتے آ باغ لبدا نہیں پیا انہوں کھڑ گئی نا معاملہ تے خراب ہو گیا ہے کم گوا بیٹھے ہیں نیتاں خراب کر کے کم گوا بیٹھے ہیں ہون درا گل سن لو تیان نال جیسا ٹائم سمجھ آئی نا اسی تے معاملہ گوا بیٹھے ہیں نیتاں خراب کر بیٹھے ہیں ساڑھا تے باغی ملیاں میٹ ہو گئے ہیں اے پرا بہ گئے نا اللہ دے سامنے رجوع کیتا نا رات دے اندھیرے وچ جتھے باغ سی نا اوتھے بہ کے رو پینا آندنے یا اللہ سانو معاف فرما دے ساڑیاں نیتاں خراب ہوئیاں نے اسی معاملہ ویکھ لے اللہ آئی تو بعد ایویں نہیں کران گے جی میں ساڑا بابا دیندار ہے اسی ایویں دیاں گے نا سونے نبی آکھیے اللہ نے انہاں دی توبہ ایویں قبول فرمائی نا انہاں نیتاں صاف کیتیاں انہاں دا باغ اسے ٹیمی ہریا بھریا ہو گیا اگلی گل بھی سن لو اللہ دے نیتاں انہاں صاف کیتیاں میں رب نے سلائے دیتا نا لوکاں دے باغ سال چے ایک باری پھل دین دے سن جنہ میرے بلے رجوع کیتا نا نیتاں صاف کیتیاں میں قدرے میں کر دیتی نا اللہ دے زونیاں انہاں دے باغ نو سال چے میں 2 باری پھل لاندا سا جیسا ٹائم نیتاں خراب ہو جان حضرت صاحب کنک دین لگیاں ڈنڈی مارے گا حضرت صاحب کنک دین لگیاں مکئی دا عشر آیا ہے نا دل کٹن لگ پے گا اس ٹائم ہوئے گا کہ میں کولو نہیں کہہ رہا سونے نبی دی حدیث پاک سن لے سونے نبی آکھیے جن آپ دی گندم دا ویواں مننا دیتا جنوں نہری پانی لگن دیا 10 مننا دیتے جن نے آپ دی مکئی ویچوں آپ دی منجی ویچوں آپ دے جواں ویچوں اینا فصلہ ویچوں جن نے عشر نہ دیتا اللہ دے سونے نبی آکھیں اللہ سمان تو رحمت دا میرو کلین گے اللہ می نہیں پان گے اگے نبی پاک دی حدیث پاک اگلی بھی سن لو سونے نبی آکھیں اللہ پاک اے فصلہ ملیاں میٹ کر دے گا نا اے طوفان آن گئی ہمیری آن گئی فصلہ مٹو پٹ کے لے جان گیا مکئی بلکل تیار ہے اے مکئی ماشاءاللہ 120 من نکلن والا قلعہ ہے نا اندے حاجی صاحب دن اے ماشاءاللہ زمیندار صاحب دن نیتاں خراب پیاں ہوندیاں نے جے میں عشر دیاں عشر تے 8-9 من بن جائے گا 8-9 من ایک تے بچیاں دے کام آ جائے گا حضرت صاحب جے نیتاں خراب ہوئی
میاں ادھروں مکئی پک کے تیار ہوئے گی ادھروں نال اللہ پاک طوفان لے آوے گا نال می آئے گا اے مکئی مدوں پٹ کے اللہ لے جائے گا یا ملیاں مٹ کر دے گا حضرت صاحب سونے نبی آگے ہیں اللہ دی زمین تے عشر نہ دیتا جائے اللہ دی زمین تے جے زکاة روک لی جائے نا عشر روک لیا جائے نا میں اللہ دا نبی دسی جانا جے زمین تے اے جانور نہ ہون اے زمین تے اٹھ گاواں نہ ہون اے زمین تے اے پرندے نہ ہون اللہ نو اینا غصہ چڑھ دے زمیندار دے اے میرا حق ماری جان دے سونے نبی آنکھیں ہیں جے زمین تے جانور نہ ہون تے اللہ کدی بھی زمین تے قطرہ بھی میندہ نہ برزاوے جے کتے جانور حیوان نہ ہون جنہاں نے عشر نہیں دیتا اللہ زمین تے قطرہ بھی نہ میندہ پاوے لو مرو حضرت صاحب آپ دے مال پا کر لو آپ دے مال صاف کر لو ویمہ من عشر دا گندم دا دینا پائے گا مکی لائیے ہاں جری زکاة ہے اس سال بعد جرا عشر ہے تُسیں ایک سال جے پہمیں 4 فصلان لاؤ 4 فصلان بھی لاؤ سال ویچ ہر فصل تے دینا پائے گا وَآتُوا حَقَّهُ يَوْمَ حَصَادِ اللہ تا حق دے دیو انشاءاللہ اللہ توڑے مال دی توڑی فصل دی اللہ آپ ہی حفاظت فرما لے گا اللہ تعالیٰ سانو جو کچھ میں بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین